تھوڑا جیا سوچئے تو صحیح تواڈی میری تجارت بزنس معاملات اس قدر ساڈے تے حاوی نے کی کریے مولوی صاحب مولویاں دا کم ہے ختم نبوت پیراں دا کم ہے اسلام دی گل پیراں دا کم ہے صوفیاں دا خدا را انج نہ کرو یہ دین رس گیا یہ دین دور ہو گیا پھر ماما پانچ ہو جاندیاں نے جدو ماما پانچ ہو دیاں نے پھر ڈبو چودھری جیسے کتے پیدا کر دیاں نے پھر اعتزاز چودھری ورگے کمینے پیدا ہو دے نے پھر نچن والیاں کتیاں پیدا ہو دیاں نے پھر اسلام آباد دے چوکاں وچ میرا جسم میری مرضی دا نعرہ لا کے اپنے پیو دے بغیرت تے اپنی ماں دی کمینی کھومن دیا دلالتاں پیش کر دیا نے جس دن بچیاں کہہ رہی سن میرا جسم میری مرضی اس دن اس بچی دی ماں مر چکی سی اس پیو دی غیرت مر چکی سی دعا کرو شلائج دیا دھیاں نہ جمن جنہ پرموٹ کی تے اللہ اے ہو جیاں دھیاں انہاں نو دے وے جڑا نچن والیاں نو تمغے پہ دیندا ہے اللہ اے ہو جیاں دھیاں دا پیو بناوے اللہ ساڈی گلشن وچ کوئی کلی کھلے تے زہرا دی نکرانی بنا دے کوئی پھل کھلے تے حسنین کریمین دا نوکر جدو ماواں دے کردار گھٹیا ہوندے او بھی بندے نے لیکن پھر ڈبو چودھری جیسے کمینے لوگ پیدا ہوندے نے تے جدو ماواں دے کردار اعلیٰ ہوندے نے پھر خادم حسین رضوی پیدا ہوندے نے قسم رب کعبہ دی آؤ گھراں دے مزاج تے ماحول نو مصطفیٰ دے دین دے تابع کریے کیونکہ اقبال بھی آندا ہے مزرعے تسلیم را حاصل بطول مادر آرا اسوائے کامل بطول اقبال فرما دینے او نظران دے سامنے نچن والی بدکار نو نہ رکھو او میری بہن میری ماں اے فلم ڈرامے وچ نچن والی بغیرت عورت نو اپنا ہیرو نہ مان اپنی ہیروئن نہ بنا اگر بے حیا بدکار اگر چینل دے مالکان غلاظت نو پھیلا رہے ہیں پھر تیرے میرے تے ضروری ہے اس برائی دے خاتمے لئی اپنی بہناں بیٹیاں نو دسیے تہاڈی عفت تے پاک دامنی یورپ امریکہ دی بدکار عورت نال نہیں جڑی مصطفیٰ دی پیاری بیٹی زہرا پاک نال جڑی ہے جدے بارے وچ اقبال فرما رہے نے کہ مریم سے شک